السلام علیکم دوستو، تسی دیکھ رہے ہو انمول پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد فیصل جوئیہ۔ دوستو سب تو پہلے اپنے چینل کرو سبسکرائب تے نال ہی بیل آئیکن دباؤ تاکہ ساری ہر آنے والی نئی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ دوستو اسی امید کرنے ساڈے سارے ویر بھرا خیریت نال ہون گے۔ دوستو جس طرح کہ تہانوں پتہ ہے انمول چینل تہاڈے واسطے ہر روز انمول جانوراں دیاں ویڈیو لے کے آندا ہے، اسی طرح جناب اج اسی ایک پہلن چوٹی دی ویڈیو لے کے آئے ہیں۔ اسی امید کراں گے چوٹی تہانوں بہت پسند آئے گی۔ میں اپنے کیمرہ مین نوں کہاں گا چوٹی تہانوں دکھان، اس تو بعد چوٹی دے بارے ساریاں گلاں مالک کولوں پوچھاں گے۔ چوٹی دیکھو جی، پیور نیلی دی بولی بلی، سونا سر کنگری ورگے سنگھ نے، سنگھاں تے ہتھ رکھو جناب تے سنگھ لک جاندے نے۔ پتلی چمڑی دی چوٹی ہے جناب، تے میرا کیمرہ مین تہانوں دکھا رہا ہے۔ مٹھ بھر تھن نے جناب، تھنوں دے وچ گٹھ گٹھ ورلے تے مجھ سیل وی آ، تسی دیکھ رہے جی اے، تسی دیکھ رہے جی اے بچے تو بغیر جناب۔ میں تھن تار بھی ماری ہے، تسی دیکھا ہے بالکل سیل ہے چھوٹی، ماشاء اللہ۔ لو جناب چوٹی تسی دیکھی ہے، ہن بلاواں گے مالک نوں، اودے کولوں پوچھنے آ کہ اندے پیچھے کی ہے، کنے دن سوئی نوں ہوئے نے، کنا دودھ دیندی پئی ہے، اے ساری گلاں مالک کولوں پوچھنے آ۔ السلام علیکم، کی حال، کی نام ہے جی اپنا؟ محمد یوسف۔ چاچا جی اے کنے دن ہو گئے سوئی نوں؟ دس بارہ دن۔ پیچھے اندے کی ہے؟ کٹی، اے کٹی ہے، اے کٹی ہے جی پیچھے اندے۔ اے میرا کیمرہ مین تہانوں دکھا رہا ہے، کنا دھد چاہتے پہ جی؟ دو ٹائم بارہ کلو بچے نو چھڈ کے، ٹھیک ہو گیا جی۔ تو اندی پیار محبت والی قیمت کنی ہے؟ دو لاکھ تیس ہزار۔ تو کوئی پیار محبت کوئی ساڈے آیا دا؟ جدو آؤں گے تو کر لاں گے۔ ٹھیک ہو گیا جی۔ لو جناب، اٹھ دس دن ہوئے نے سوئی نو، پیچھے کٹی ہے، بارہ لیٹر دھد چاہتے پے نے بچے نو چھڈ کے، 2,30,000 روپیہ مل کیتا ہے، پیار محبت کہندے نے کر لاں گے۔ اگر ساڑے کسی ویر بھائی نے چوٹی خریدنی ہے، ساڑا رابطہ نمبر ہے 0311-65-132، اسی نمبر تے ساڑی واٹس ایپ بنی ہے۔ اگر تسی چوٹی خریدنا چاہتے ہو ساڈے نال کرو رابطہ۔ اگر تہانوں ساڈی اج دی یہ ویڈیو پسند آئی ہے، ساڈی ویڈیو نو لائک تے شیئر ضرور کریا کرو۔ زندگی رہی تے ملانگے ایک نئی ویڈیو دے نال۔ اپنے میزبان فیصل جوئیہ نو دیو اجازت، اللہ حافظ۔